پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ایک ہندو طالب علم دی توہین امیز ویڈیو پوسٹ کے خلاف کشمیری عوام آج مکمل ہڑتال کر رہے ہیں، جس کی کالپور جماعتی حریت کانفرنس سن دیتی سی، جبکہ تمام آزادی پسند جماعتاں سیاسی سماجی اور مذہبی تنظیمیں سن اس ہڑتال دی مکمل حمایت کیتی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ توہین امیز ویڈیو دی تشہیر کشمیری مسلمانوں دے جذبات کو ٹھیس پہنچانے دی دانستہ کوشش ہے۔ مقبوضہ جموں کشمیر تے مذہبی سکالرز سن عوام تھے توہین امیز سوشل میڈیا پوسٹ دے خلاف نماز جمعہ تھی بعد مکمل احتجاج اور مظاہرے کرنے دی اپیل کیتی ہے۔ سرینگر وچ قائم نیشنل انسٹیٹیوٹ آف ٹیکنالوجی وچ پڑھنے والے ایک ہندو طالب علم دی طرف تے سوشل میڈیا دے اتے توہین امیز ویڈیو کلپ پوسٹ کرنے تھی بعد 28 نومبر تے ہی مقبوضہ جموں کشمیر وچ غم اور غصے دی سخت لہر دوڑ گئی ہے۔ واضح رہے کہ 3 دن پہلا نیشنل انسٹیٹیوٹ آف ٹیکنالوجی سرینگر دے طلبہ سن ادارے وچ پڑھنے والے ایک بھارتی ہندو طالب علم دی طرف تے سوشل میڈیا دے اتے پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم دے متعلق توہین امیز ویڈیو پوسٹ کرنے تے خلاف سخت احتجاجی مظاہرے کیتے ہیں، جس کے بعد صورتحال بہت زیادہ کشیدہ ہو گئی ہے اور پورے مقبوضہ جموں کشمیر وچ اس شیطانی حرکت وچ ملوث ہندو طالب علم کو سخت سزا دینے اور اس کے پیچھے اصل محرکات کو ڈھونڈنے دا مطالبہ زور پکڑتا جا رہا ہے۔ متحدہ مجلس عمل سن اپنے سخت رد عمل وچ آخیا کہ ہندو طالب علم دی توہین آمیز حرکت مکمل طور دے اتے ناقابل قبول اور ناقابل برداشت ہے۔ ہندو طالب علم دی طرف تے ویڈیو پوسٹ ایک گناونا جرم ہے اور کشمیری مسلمانوں دے جذبات کو مجروح کرنے دی کوشش ہے۔ کشمیری مسلمان امن پسند ہیں، لیکن جد دین اسلام اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی شان اقدس کی گل آندی ہے تو ہر مسلمان اس دے اتے اپنی جان قربان کرنے دے واسطے تیار ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی شان اقدس وچ گستاخی ایک دانستہ سازش ہے جس کو برداشت نہ کیتا جا سکے۔ ہڑتال دا مقصد مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی گرفتاریاں، کشمیری طلبہ دے خلاف کالے قانون UAPA دے تحت مقدمے دا اندراج، کشمیری سرکاری ملازمین دی برطرفی اور لوکاں دی جائیداد و املاک کی ضبطی دے خلاف احتجاج بھی کرنا ہے۔ مودی کو یہ گل یاد رکھنی چاہیے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی توہین ناقابل قبول ہے اور اس کو کسی بھی صورت وچ برداشت نہ کیتا جا سکے۔